رکھنا اے۔ جے تسی میری مجبوری توں کوئی ناجائز فائدہ اٹھان دی کوشش کیتی تے میں تہاڈے کولوں ایہو جیہا بدلہ لواں گا۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ یوسف خان اور سلطان راہی دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اور بڑے عرصے توں بعد انجمن نے اس فلم دے اندر شاندار کم کیتا ہے۔ انجمن دا جیہڑا گیٹ اپ سی، اوہ بڑا ہی شاندار سی اور ڈاکو دے رول وچ انجمن نے بڑی ہی زبردست پرفارمنس the مظاہرہ کیتا ہے۔ تے اس فلم دا نام ہے قیمت۔ 31 اکتوبر 1986 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم قیمت، اور ایہہ اپنے دور دی سپر ڈپر ہٹ فلم سی۔ نہ صرف اس the music بڑا شاندار سی، بلکہ اس دی کہانی وی بڑی شاندار سی اور بڑی ہی بہترین فلم ہے۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ پر یوٹیوب تے جیہڑی فلم ہے، اوہدے وچ آواز the problem ہے، اوہدے وچ آواز صاف نہیں ہے۔ اور اگر تسی صاف آواز والی فلم ویکھنا چاہنے ہو تے تسی ڈیلی موشن تے چلے جاؤ، اوتھے جا کے فلم ڈاؤن لوڈ کرو۔ تن حصیاں وچ ڈیلی موشن دے اُتے پئی ہوئی ہے ایہہ فلم۔ جا کے تسی اوتھوں ڈاؤن لوڈ کرو تے بالکل صاف ستھری اور بڑی بہترین پرنٹ دے نال ایہہ فلم ملے گی۔ جد کہ یوٹیوب تے جیہڑا پرنٹ ہے، اوہ پرنٹ وی خراب ہے، اوہدی آواز وی خراب ہے، لیکن ڈیلی موشن تے جیہڑا پرنٹ پیا ہے، اوہدی آواز وی بڑی کلیئر ہے اور اوہدا جیہڑا پرنٹ ہے، اوہ وی بڑا شاندار ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، مینوں شیدا ڈرائیور کہندے نیں۔ انجمن، گولی۔ یوسف خان، ڈیرا 11 وجے توں پہلے سا۔ بہار، ایہدا مطلب اے اسی سچی مچی لکھ پتی؟ خانم، کون ہے؟ ساون، کالو، تاجیا، جگیا، رمضانی، ادیب، الیاس کشمیری، اوئے تے 20 لکھ دے نوٹ لے کے آ جا۔ ہمایوں قریشی، چمبل دے سیٹھاں دا چیک اے بھائی۔ ظاہر شاہ، تایا برکت، رڑھدی بیڑی وچوں بچایا سی، جیہدے البیلا، خلیفہ نذیر، لگدا اے ایہہ کچھ کیتیاں بغیر ہی۔ سیما، نگ تے توں کدھروں چن کے لیایا؟ اقبال درانی، ایہدے مالک نوں۔ سجاد کشور، تیرے نال یکے بعد دیگرے۔ الطاف خان، میں جاننا کہ اوہ پھل عابد علی، پیراں وچ پئے ہوئے پتھر نالوں وی۔ افضل خان، نوں بھل جائیں تے اج اوہ دھی۔ ہدایات حیدر چوہدری، فلم ساز حیدر چوہدری۔ ایہدا میوزک دتا ہے ایم ارشد نے تے اس فلم نوں لکھیا ہے ناصر ادیب نے۔ اس فلم دے اندر انجمن نے ڈبل رول کیتا ہے۔ بڑا ہی شاندار اور بڑا ہی زبردست کم بڑے عرصے بعد انجمن دا میں ویکھیا ہے۔ اس فلم دا نہ صرف کہانی اچھی ہے، بلکہ ایہدا جیہڑا میوزک ہے، اوہ وی بڑا شاندار ہے۔ اس فلم دے جیہڑے شاعر ہن، اوہ حزیں قادری ہن تے گلوکارہ نور جہان نے اپنی پیاری آواز دا جادو جگایا ہے۔ اور نور جہان دے دو گانے بڑے ہی مشہور ہوئے، اک پاسے شمع بلے، دوجے پاسے میں بلاں۔ پاسے شمع بلے، دوجے پاسے میں۔ دوجا جیہڑا گانا سی، اک میری اکھ کاسنی، دوجا راہ تے نیندراں نے ماریا۔ وے اک میری اکھ کاسنی، دوجے راہ تے اوہ نیندراں نے ماریا۔ نور جہان دی آواز وچ ایہہ بڑے ہی زبردست گانے سن۔ ساون، ہمایوں قریشی، الیاس کشمیری اور ادیب، انہاں نے اس فلم دے اندر ڈاکو دا کردار ادا کیتا ہے۔ اور اس فلم دا جیہڑا سٹارٹ ہے، بڑا ہی زبردست ہے اور بڑا ہی بہترین سٹارٹ ہے۔ جیہڑا حبیب ہوندا ہے، اوہدا نام گامو ہوندا ہے اور بہار بیگم نے حسب معمول حبیب دی بیوی دا کردار ادا کیتا ہے تے اوہدا نام رابعہ ہوندا ہے۔ انہاں دا اک پتر تے دو دھیاں ہوندیاں نیں اور خدا دی کرنی ہوندی ہے تے انہاں دے کول اک چھوٹا جیہا رقبہ ہوندا ہے، اک چھوٹی جیہی زمین ہوندی ہے، جیہڑی کہ انہاں دے حساب وچ بنجر ہوندی ہے، لیکن اوہ زمین چونکہ کمرشل ہو جاندی ہے، اس واسطے ہر بندے دی اس زمین اُتے نظر ہوندی ہے۔ اور خدا دی کرنی ہوندی ہے کہ اقبال درانی جیہڑا اک سیٹھ ہوندا ہے، اوہ زمین نوں خریدنا چاہندا ہے اور کر کرا کے جیہڑی کہ 2000 دی زمین ہوندی ہے، 22 لکھ دے وچ اوہ زمین خرید لیندا ہے تے 2 لکھ اوہنوں بیعانہ دے دیندا ہے۔ 2 لکھ اس دور دی بڑی وڈی رقم ہوندی ہے اور الیاس کشمیری اور ساون، ہمایوں قریشی، ادیب، ایہہ چاروں ڈاکو ہوندے نیں اور ایہناں نوں خبر ہو جاندی اے کہ گاموں نوں اتنی وڈی رقم ملی اے اور رات دے اندھیرے چ آندے نیں اور آ کے گاموں نوں لٹ لیندے۔ تے اوہناں دے ذہن وچ ہوندا اے کہ ایہدے کول تے 22 لکھ اے۔ اوہ ایہہ کہندا کہ میرے کول 22 لکھ نہیں اے، میرے کول 2 لکھ اے اور جیہڑا باقی 20 لکھ اے اوہ مینوں 2 مہینیاں توں بعد ملے گا۔ اوہ جاندے ایہہ کردے نیں کہ اوہ اوہدا جیہڑا بچہ ہوندا اے اوہ نال لے جاندے ضمانت طور تے کہ 2 مہینے بعد توں سانوں 20 لکھ روپیہ دئیں گا تے اپنا ایہہ بچہ لے لئیں۔ اور خدا دی کرنی ہوندی اے کہ اوہ بچہ جیہڑا ہوندا اے اوہ اوہناں دے ہتھوں فوت ہو جاندا اے۔ 2 مہینے بعد جدوں گاموں نوں رقم ملدی اے، اوہ لے کے اوتھے پجدا اے اور اس توں پہلے اوہ اخبار اشتہار دیندا اے تاکہ ڈاکو پڑھ لین۔ اوہ ڈاکو جیہڑے ہوندے نیں، اخبار اشتہار ویکھ لیندے نیں اور ویکھ کے اوہ گاموں دے نال رابطہ کردے نیں۔ گاموں اوہناں دے کول جاندا اے اور 20 لکھ روپے اوہناں دے حوالے کردا اے تے اوہدا جیہڑا بچہ ہوندا اے اوہ اوہدے حوالے کر دیندے۔ پر اوہ جیہڑا بچہ ہوندا اے اوہ مریا ہوندا اے۔ جدوں بہار نوں اس دا پتہ چلدا اے، گاموں نوں ایہدا پتہ چلدا اے، گاموں انتقام بن کے اوہناں تے ٹٹ پیندا اے، پر اوہ گاموں نوں مار دیندے نیں۔ اس طرح جیہڑا رابعہ ہوندی اے، اپنی جان بچا کے آ جاندی اے۔ جیہڑا الطاف خان ہوندا اے، اوہدا نام خادم ہوندا اے اور اوہ اوہنوں پناہ دیندا اے اور رات دے اندھیرے چ اوہدی عزت لٹن دی کوشش کردا اے۔ جیہڑی رابعہ ہوندی اے، اوہنوں زخمی کر دیندی اے اور اس زخمی ہون دے دوران رابعہ خود ہی بے ہوش ہو جاندی اے۔ اوہدیاں جیہڑیاں بچیاں ہوندیاں نیں، اک بچی مدد لئی باہر جاندی اے اور دوجی جیہڑی اے اوہ اوتھے ہی رہندی اے۔ اینی دیر ہی خادم نوں ہوش آ جاندا اے اور اوہ اوہدی بچی نوں اغوا کر کے لے جاندا اے۔ اور جدوں بچی عابد علی نوں، جیہڑا کہ روڈ تے بیٹھیا ہوندا اے، اوہنوں لے کے پجدی اے تے اس وقت تک اوہ رابعہ جیہڑا اے نا، اوہ وی اوتھوں غائب ہو جاندی اے۔ تے عابد علی وی حالات دا ستایا ہوندا اے، اوہدی بیوی وی ماری جاندی اے، اوہدی اک دھی تے اک پتر ہوندا اے جیہڑا وچھڑ جاندا اے۔ اور جیہڑے اوہ بچے ہوندے نیں، اوہ بانو خانم تے شیدا ڈرائیور جیہڑا اے سلطان راہی ہوندے نیں، اور اوہ طاہر برکت اوہناں نوں پالدا اے اور طاہر برکت نوں پتہ ہوندا اے کہ اوہ اوہدے سگے بچے نہیں ہن۔ خادم جیہڑا ہوندا اے، اوہ بچی نوں لے کے آندا اے اور آ کے الماس بائی سیما بیگم دے حوالے کر دیندا اے۔ اوہدے کولوں رقم وصول کر لیندا اے، اوہدے کولوں رقم وصول کر لیندا اے اور اوہ طوائف دے کوٹھے تے پلنا شروع ہو جاندی اے۔ جیہڑی بچی عابد علی نوں ملدی اے، اوہ اوہنوں اک بہادر تے دلیر عورت بنا دیندا اے۔ جیہڑی الطاف خان دے کول ہوندی اے، اوہ اوہنوں طوائف دے کوٹھے تے ویچ دیندا اے۔ اس طرح اک بھین طوائف بن جاندی اے اور اک بھین جیہڑا نا اوہ ڈاکو بن جاندی اے، دلیر بن جاندی اے۔ وقت گزردا اے، سارے جوان ہو جاندے نیں۔ اور یوسف خان نے اس فلم دے اندر شیرا دا کردار ادا کیتا اے، جیہڑا حسب معمول ہر فلم دی طرح بدمعاش ہوندا اے اور لوکاں دی مدد کردا اے، غریباں دی مدد کردا اے۔ اس طرح افضل خان نے اس فلم دے اندر اک بابا جی دا کردار ادا کیتا اے، جیہڑے کوٹھے تے رہندے نیں اور اوہ انجمن دی مدد کرنا چاہندے نیں۔ اور انجمن دی جیہڑی ماں ہوندی اے الماس بائی، اوہ انجمن دا سودا چمبل دے جیہڑے مالک ہوندے نیں، جیہڑے کہ پہلے دے ڈاکو اور بعد دے سیٹھ ہوندے نیں، یعنی کہ اوہ چاروں چمبل دا علاقہ جیہڑا ہوندا اے، اس دے مالک ہوندے نیں۔ اوہ انجمن دا سودا 10 لکھ دے وچ کردے نیں، لیکن انجمن نہیں مندی۔ افضل خان اوہنوں شیرے بدمعاش دے کول لے کے جاندا اے، پر شیرا بدمعاش نوں جدوں پتہ چلدا اے کہ اوہدی آن والی جیہڑی عورت اے، اوہ طوائف اے، اوہنوں غصہ آندا اے، اوہنوں دھکے دے کے اوہ گھروں کڈھ دیندا اے۔ اور خیر جی، انجمن اوہدا پچھا نہیں چھوڑدی اور اوہدے گھر جاندی، اوہدی ماں نال ملدی اور ماں جیہڑی ہوندی حسب معمول ہر فلم دی طرح اوہنوں اپنی دھی بنا لیندی اے اور بعد یوسف خان نوں مجبور کردی اے کہ اوہ اوہدی مدد کرے۔ ادھروں جیہڑی دوسری جیہڑی انجمن ہوندی اے، اوہ ڈاکو بن جاندی اے۔ عابد علی اوہدی بڑی اچھی ٹریننگ کردا اے۔ شیدا جیہڑا ہوندا اے، شیدے دا کردار اداکار تہانوں دسیا سلطان راہی نے ادا کیتا اے۔ اوہدی بھین بانو ہوندی اے، جس دا کردار اداکار خانم نے ادا کیتا اے۔ جاندے اور چمبل دے جیہڑے سیٹھ ہوندے نیں چاروں، اوہناں دے نال اوہناں نوں پیسے لینے ہوندے نیں، اوہدے کول پیسے دا تقاضا کردا اے، اوہدے نال اکھڑ پانی گل کردا اے۔ اوہناں نوں ایہہ گل پسند آندی اے اور اوہنوں ملازمت تے رکھ لیندے نیں، کیونکہ اوہ سمگلنگ کردے نیں۔ اور جدوں وی اپنا سمگلنگ دا مال لے کے پہاڑاں جاندے نیں تے اوہناں نوں انجمن تے عابد علی لٹ لیندے نیں۔ جدوں سلطان راہی نوں سارے کم دا پتہ چلدا اے، اوہ انکار کر دیندا اے کہ میں ایہہ کم نہیں کراں گا۔ تے جیہڑے الیاس کشمیری ہوندے نیں، اوہ اس دی بھین چک کے لیندے نیں، اوہنوں یرغمال بناندے نیں اور اوہنوں کہندے نیں کہ توں جا کے چمبل جیہڑا علاقہ اے، اوہدے وچ اک ڈاکو اے، اوہنوں پکڑ کے لیا، عابد علی نوں پکڑ کے لیا۔ اوہ جاندا اے اور جا کے انجمن دے نال اوہدی لڑائی ہوندی۔ شیدے نوں اوتھے جا کے پتہ چلدا اے کہ انجمن اک ڈاکو اے، اوہناں دی آپس دی لڑائی ہوندی اے تے کہ اوہناں نوں کہندا اے کہ اوہ اپنی بھین دی عزت بچان واسطے اوہ عابد علی نوں نال لے کے جائے گا۔ اوہناں دی آپس چ لڑائی ہوندی اے، اس لڑائی دے دوران اوہ عابد علی نوں گھوڑے تے بٹھا کے لے آندا اے۔ ایتھے جدوں آ کے عابد علی ویکھدا اے تے اوہنوں یاد آ جاندا اے کہ ایہہ اوہی چاروں قاتل ہن جنہاں نے میرے بیوی نوں قتل کیتا سی۔ اس طرح اوہ سلطان راہی دا شکریہ ادا کردا اے کہ تیری وجہ توں اور ایہہ چاروں قاتل مینوں ملے، میں تے ایہناں دی تلاش کر رہیا ساں۔ بڑی ہی زبردست فلم اے۔ اور فیر اس توں بعد اک قتل دا نواں سلسلہ شروع ہو جاندا اے۔ جدوں دشمناں تے چنبل والے جیہڑے سیٹھ ہوندے نیں، دشمناں تے فتح پا لیندے نیں تے اوہ چھمو بائی نوں بلاندے نیں۔ چھمو بائی اوتھے مجرا کرے گی، لیکن چھمو بائی رستے چ فرار ہو جاندی اے اور فرار ہو کے اوہ پہاڑاں جدوں جاندی اے تے اوہدا ٹکراؤ جیہڑا ہوندا اے انجمن دے نال ہوندا اے تے اوہنوں پتہ چل جاندا اے کہ اوہدی ہم شکل اے، اوہدی بھین اے۔ اور اتھوں اگے قتل و غارت اور انتقام دا سلسلہ شروع ہو جاندا اے۔ آپس وچ سارے ٹکرا جاندے نیں اور ساریاں نوں مار کے آپس وچ ایہہ مل جاندے نیں۔ ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔